نحمده ونصلي على رسوله الكريم الله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک بابا زبلا اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارک وسلم علیہ آج میلاد النبی ہے کیا سہانا نور ہے آ گیا وہ نور والا جس کا سارا نور ہے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا اے میم کریم دی برکت ہے اج گھر گھر وچ میلاد این فرش ہوتے کیا عرشاں دے محبوب بٹھے دی یادے ایک گھر ابلیس دے غمی ہے پر مومن دا دل شادے گل شاد جتھاں میلاد ہوئے او سمجھی گھر آبادے حمد و صلاۃ بعد درود لحمدود آقا نامدار تاجدار دو عالم نور مجسم فخر دو عالم ہادی اعظم احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی ذات پاک دے دعائی اللہ رب العزت آج پروگرام میلاد النبی صلی اللہ علیہ وسلم دے حوالے دنال خان محمد شاکر خان صاحب نے اہتمام کیتا ہے اللہ تعالیٰ اپنی بارگاہ قبول فرماوے اللہ رب العزت انہا جائیں کو آباد و شاد فرماوے سرکار دی آمد دا صدقہ سناخانی ہوندی رہ گئی ہے انشاءاللہ چاند منٹ 15-20 منٹ گفتگو زیادہ لمبی نہیں تا اصل جرے مہمان سید آل رسول جناب محمد عدنان شاہ رضا شاہ صاحب آپ دا خطاب خصوصی تا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی آمد دا مہینہ تا ربیع الاول شریف مگر سرکار دا ذکر ہر وقت ہر آن ہر لمحات سرکار دا ذکر ہوندہ پیا ہے کیوں اے او ذکر ہے کہ رب کائنات فرمایا ورفعنا لکا ذکرک فرمایا محبوب کوئی دنیا والا تیرا ذکر کرے یا نہ کرے میں رب جو رب تیرا ذکر بلند کرے دا بیٹھا تے جیرا ذکر خود رب ذوالجلال بلند فرماوے او ذکر کو کوئی مٹا نہیں سکدا کوئی گھٹا نہیں سکدا یہ واسطے اعلیٰ حضرت فرمیندن نہ مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آدھا تیرے نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا چرچا قیامت تک ہوندہ رہ سی اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی آمد اللہ رب العزت نے بھئی جگہ فرمایا وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ فرمایا کہ میرے نعمتاں دا خوب چرچا کرو دیکھو کائنات تے اندر بے بہا نعمتاں اللہ رب العزت نے ہاتھ دیتے اے بھی نعمت پیر دیتے نعمت زبان دیتی نعمت آنکھ دیتے نعمت مگر بے نیاز فرمایا سارا نعمت ہے تو آپ کو مفتتا فرمائیں کئی نعمت احسان نہیں جتلایا بلکہ فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا فرمایا اگر میرے نعمت شمار کرنا چاہو تا شمار بھی نہیں کر سکتے اتنے بے بہا نعمتاں مگر رب کائنات فرمایا عظیم نعمت تی گل پئی ہوندی ہے
یا اللہ وہ عظیم نعمت کیا ہے؟ اے ہاتھ بھی نعمت ہے، پیر بھی نعمت ہے، زبان بھی نعمت، اکھ بھی نعمت، بے نیاز فرمائے ای نعمت تی گل نہیں۔ یا اللہ اولاد بھی نعمت ہے، جائیداد بھی نعمت ہے، کاروبار بھی نعمت ہے، رقبے بھی تا اللہ دی اے بھی نعمت ہے، مگر بے نیاز فرمائے اے نعمتاں بھی تو کو مفت عطا فرمائے۔ دیکھو سنو اللہ دا قرآن فرمائندے الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به، فرمایا سا زمین کو تیرے واسطے فرش بنایا ہے، آسمان کو عمارت بنایا، والآسمان دے تو سا بارش نازل فرمائی، فصلاں تیار کیتے، باغات تیار ہوئے، فرمایا اے بھی تا نعمت ہے، بے نیاز فرمایا نعمت ضرور ہے پر ای نعمت دی گل بھی نہیں۔ دیکھو زمین نہ ہوندی تا انسان کتھاں بسیرا کرے آؤ، اللہ نے زمین کو بھی نعمت بنایا، آسمان بھی نعمت ہے، مگر رب کائنات فرمایا سارا نعمتاں تو کو مفت عطا فرمائے۔ یا اللہ کیڑی نعمت ہے جن دے تے احسان جتلایا ہے، فرمایا وہ سارا تو عظیم نعمت ہے۔ سنو اللہ دا قرآن فرمیندے، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، فرمایا ساریاں تو وڈی نعمت میرے محبوب دی آمد ہے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ولادت بسعادت ہے۔ دیکھو جنا رب کائنات فرمایا میرا پیارا خلیل جی رب جلیل، فرمایا آ میرا گھر بنا کعبۃ اللہ دی تعمیر کر۔ حضرت ابراہیم علیہ السلام شام کو روانہ ہوئے، مکہ پاک دی سرزمین دے اتے آئے، آ کے اللہ دا گھر تعمیر شروع کیتا، بے نیاز فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ القواعد من البیت و اسماعیل، حضرت سیدنا ابراہیم علیہ السلام بنیاداں پہ اٹھیں دن، حضرت اسماعیل علیہ السلام مزدوری پہ کریں دن، اللہ دا گھر تعمیر پہ آؤں دے، زیقات دا مہینہ ہے، مکمل مہینے دے اندر تعمیر ہو گئی، جنہ رب دا گھر مکمل ہویا، عرض کیتا مالک کائنات میں تیرا گھر بنا دیتا ہے، بے نیاز فرمائے ابراہیم علیہ السلام اگر میرا گھر بنائے تا کچھ اجرت منگ، مزدوری منگ، یا اللہ تے میں کو نسل انسانی دا امام بنایا ہے، نمرود دے بلدے چخے کو بچایا ہے، مقام نبوت سرفراز فرمایا بیا کیا منگاؤں، بے نیاز فرمایا تے کائنات تے خالق دے مالک دا گھر جو بنایا ہے، کچھ منگتا صحیح، ان توجہ طلب جملین اللہ دے نبی نے منگیا کیا ہے، حضرت ابراہیم علیہ السلام دعا پہ منگ دن، اور اسماعیل علیہ السلام آمین کھڑے آکھ دن، دعا کیا ہی عرض کیتا ربنا وابعث فیہم رسولا، یا اللہ تیرا گھر تا میں بنا دیتا ہے، اشانہ والا نبی تو بھیج دے جرا آکے گھر کو آباد بھی فرما دے، پتہ چل گیا کعبۃ اللہ بناون والا ابراہیم نبی ہے، پر وساون والا مدینے دا تاجدار ہے، ورنہ اس کعبے دے اندر تا 360 بت رکھے ہوئے آئی، لوگ بتاں دی پوجا کرے نا، اور زمانے جہلیت دے اندر جرائے عجیب طریقے دے نال کعبے دا طواف کرے نا، اے سرکار دی آمد ہوئی، فتح مکہ ہویا، کعبہ بتاں کنو پاک ہویا، سرکار مدینہ فرمایا بلال جی لجپال، فرمایا آدھرا کعبے دی چھت دے اتے کھڑا ہو کے آذان سنا، تاکہ مکے والیاں کو پتہ چل ونجے جرا مصطفیٰ دی غلامی دے اندر آوے کو رب عزت مقام کیا عطا فرمائے۔ اے سیدنا بلال تیری عظمت ہوتے قربان، ایک وقت ہی کہ امیہ بالخلف گرم ریت ہوتے لٹا دے ویا، ہتھاں پیران دے میخا ماریا، زبان دے ہوتے گرم سلاخہ لاویا، سینے دے بھاری چٹان ہو ویا، آکھیا بلال تیری زبان دے ہوتے اللہ دے رسول دا نا کوئی نہ آوان دے ساؤں، سیدنا بلال پتہ ہے کیا جواب دے وینا، فرماوینا امیہ ظالم جان تیرے حوالے، ایمان مصطفیٰ دے حوالے، آکو جب محبت نہ لے کے دوا سبحان اللہ ذوق نہ لے،
دیکھو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا بلال جی لجپال، فرمایا میں جنت تے اندر بھی تیرے قدمہ دی آہٹ سماعت فرمائی ہے۔ یار سیدنا بلال چل دے دا مکے دے گلیاں دے اندر ہیں اور مدینے دے تاجدار سماعت فرماویں جنت تے اندر، تے پوچھو علماء کنو کہ جنت کتنا دور ہے؟ فرمایا پہلے آسمان تک 500 سال دا سفر ہے، پہلے آسمان دی مٹائی 500 سال دا سفر ہے، دوجے آسمان تک خلا 500 سال دا سفر ہے، وال ستے آسمان تک آپ اندازہ لو۔ فرمایا اگا اند صدرت المنتہا اندہا جنت المعوا، فرمایا صدرہ ہے، صدرہ کرو اگا جنت ہے، فرمایا تے جنت تے اندر جلا شانہ والا نبی سیدنا بلال دے قدمہ دی آہٹ سماعت فرما سکتا ہے، وہ شانہ والا نبی امت درود و سلام بھی سماعت فرما سکتا ہے۔ تے غلامہ نے پوچھا یا رسول اللہ یہ تو حیات ہے بعد وفات؟ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائے ان اللہ تعالی حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء ونبی اللہ حی یرزق، فرمایا کہ رب کائنات نے زمین دوتے حرام کر دیتا ہے کہ انبیاء دے جسم کو تکلیف پہنچاوے، ہر نبی اپنے مدار دے اندر زندہ ہے، میں تا نبیاں دا بھی سردار ہاں تے امام الانبیاء۔ بہت توجہ طلب جملے وال سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دا دور آیا، مختصر میں جھلک ویڈے نا سرکار دے آمد دے ملاد دے۔ حضرت عیسیٰ علیہ السلام قوم کو اعلان فرمین دن لوگوں میرے بعد جرا عظمت والا نبی آسی، شان والا نبی آسی، ہوں دو تے ایمان کے نوائے۔ قوم والے سوال کریں دن عیسیٰ علیہ السلام کوئی اندہ تعارف پہچان، فرمایا تعارف پوچھ دے آؤ میں تو اکوندہ نامی دسا دے ماں۔ اللہ رب العزت نے قرآن دے اندر اعلان فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد، فرمایا کہ آمن والا نبی اندہ نا احمد اسی۔ سیدنا حضرت عیسیٰ علیہ السلام 600 سال پہلے اپنی قوم کو خبر کرے دیں دن تے قوم والے والی تائیں کر موقع ملیا، سوال کیتا اللہ دا نبی کرم نوازی فرماؤ اج اللہ دی بارگاہ دے اندر دعا منگو رب کائنات پکا پکایا تو عام نازل فرماوے۔ حضرت عیسیٰ علیہ السلام فرمایا قوم یہ جو سوال نہ کرو متا رب ناراض ہو ونجے۔ قوم جواب دیں دے عیسیٰ علیہ السلام ای غرض دے نال امتحان دے غرض دے نال نہیں بلکہ اللہ دے نعمتاں کھا کے رب دے نعمتاں دا شکرانہ ادا کرے سو۔ حضرت عیسیٰ علیہ السلام نے جدا ارادہ نیک رٹھا اللہ دی بارگاہ دے اندر ہاتھ دعا دے اٹھائے، عرض کیتا اللہم ربنا انزل علینا مائدۃ من السماء تکون لنا عیدا لأولنا وآخرنا۔ یا اللہ کرم نوازی فرما میری قوم واسطے پکا پکایا تو عام نازل فرما تاکہ عید مناول خوشیاں مناول پہلے والے بھی آخر والے بھی۔ ان توجہ طلب جملے یار عیسیٰ نبی دی قوم واسطے اگر جنتی تو عام آوے، عیسیٰ نبی دی قوم کھاوے خوشیاں مناوے عید مناوے تے سب تو وڈی نعمت مدینے دا تاجدار آوے تے ایمان والا کیوں نہ جشن مناوے؟ کیونکہ دعا منگی نا عید مناون سارے قوم والے لنگر کھا کے وہ آسمانی لنگر کھا کے خوشیاں مناون تے ایسا نبی دی آمد دے کیوں نہ جشن مناوے۔ رب دین دے رکن بنے داہے جویں سائیں دی پاک ادا بن گئی، ہند نور وچوں کل خلق بنی بھا مٹی آب ہوا بن گئی۔ جدہ کرم دی کوہ پئی طائف دے وچ بل غربت جود سخا بن گئی، واہ سیت ظفر حلیمہ دی جری پاک حضور دی ماں بن گئی۔ توجہ ہی بلا اجا میں آخری جملے دی طرف آنا 5 منٹ باقی گفتگو کرے نا تے میلاد دی جھلکے انشاءاللہ ایمان تازہ اس کے سرکار دی آمد دے ہوتے کیا رنگ لگن کہلات کے اندر، بلکہ سیرہ حلبیہ دے اندر ہے کہ قبیلہ قریش تے جانور بھی کلے پٹا کے حکمے کو مبارکہ نے دیان کہ جانوروں تا کو مبارک ہوئے شانہ والا نبی اپنی امہ دے کو لا گیا ہے تے جانور نبی دی آمد دے خوشیاں مناویں تے ایمان والا کیوں نہ نبی دی آمد دے۔ سیدہ حضرت امامنا فرمین دن رجب المرجب دا مہینہ جمعہ دی رات جدا سرکار دا نور میرے کو لایا ہے،
ادھی رات تا ٹائم تھی آئے میرے گھر دے اندر ایک بلند قد و قامت والا انسان آئے عالم خواب دے اندر میں پوچھے آمن والا جوان تو کون ہے فرمایا آمنہ تے کو مبارک آمن تو امام الانبیاء دی اممہ بنن والی ہے میں کوئی غیر نہیں میں بابا آدم نبی آتے کو مبارکہ دے ونایا تو امام الانبیاء دی اممہ بنن والی ہے سید حضرت اممہ آمنہ فرمے دل بے مہینے دے اندر سیدنا عیسیٰ علیہ السلام دروازہ کھٹکایا فرمایا من دکل باب فرمایا پوچھا کون فرمایا میں عیسیٰ علیہ السلام آدم علیہ السلام دا بیٹا ہوں تو کو مبارکہ نے ونایا تو سا نبیت سردار دے اممہ بنن والے ہو فرمایا ول بے مہینے دے اندر حضرت ادریس علیہ السلام دروازہ کھٹکایا فرمایا انہا مبارک بادی نہیں تھی چوتھے مہینے دے اندر حضرت نوح علیہ السلام نے مبارک بادی نہیں تھی فرمایا نوح علیہ السلام فرمایا اما آمنات کو مبارک آمن او شانہ والا نبی تیرے کو لایا ہے جن دی آمد دلار رب کائنات نے میری کشتی کو کنارے لایا ہاں حضرت سیدنا ابراہیم علیہ السلام 5 مہینے دے اندر آئے مبارک بادی نہیں تھی الغرد فرمایا ہر مہینے دے اندر نبی آندے رہ گئن مبارکہ نیندے رہ گئن سیدہ حضرت امہ آمنہ فرمے دل گرمی دا موسم ہوئے آپ باہر آوان تا بادل آونجنا سایہ کرنے میں ناؤ میں ٹر دیا می بادل میرے نال ٹر دیا یارو اللہ دا قرآن پڑھ کے دیکھو جنا موسیٰ علیہ السلام دی قوم کو گرمی لگ گیا اون وقت کیا ہوندائی کہ بادل آونجنا سایہ کرنے میں ناؤ اگر موسیٰ نبی دی قوم واسطے بادل آ سکدن تا امام الانبیاء دی اممہ واسطے بھی بادل آ سکدن سید حضرت امہ آمنہ فرمے دن فرمایا جس وقت عورتاں پانی بھرن دی خاطرہ میں نہ باقی عورتاں خود پانی بھرے نہ جنا میری واری آندی ہے ایک برتن رکھے نہیں ہمیں پانی اپنے آپ بلندی دیوتے آونجے آؤ چاہ کے وہاں بوجھ محسوس نہ ہوندائی سید حضرت امہ آمنہ فرمے دن جنا 12 ربیع الاول دی رات آئیے فرمایا عجیب سہانی رات آئیے فرمایا ایک جھنڈا کعبے دی چھت دیوتے لگی آئے بیا جھنڈا مشرق دے اندر اور بیا مغرب دے اندر یارو نبی دی آمد دے ہوتے رب نور دے جھنڈے لواوے ایمان والا کیوں نہ جھنڈیاں لاؤ سید حضرت امہ آمنہ فرمے دن فرمایا ولادت و سعادت تا ٹائم توجہ طلب جملین سید حضرت امہ آمنہ فرمے دن فرمایا میں کیا ڈٹھائے میرے سامنے اچانک ایک پیالہ نظر آیا میں گھن کے نوش فرمایا جرا ماکھی کنو زیادہ مٹھا کھیر کنو زیادہ چٹا امبر کستوری کنو زیادہ خوشبودار آئی برف تو زیادہ ٹھنڈا فرمایا میں بیٹھیا مکے دے اندر اپنے حجر مبارک دے اندر رب کائنات نے پردے جو ہٹائیں فرمایا شام دے محلات روشن میں کو نظر آمن لگن کیسر و کسرا دے کنگرے ترٹ دوئے نظر آئن کیسر و کسرا بادشاہن جے دے محل دے 14 کنگریان 54 زمین دے اتے آپن نبی پاک دے ولادت تے نشانی ہے انہاں لوگاں واسطے فارس والے بھا دی پوجا کریں دے 1000 سال تو بھا وسمہ نہیں دیتی جنا مدینے دے تاجدار دی آمد ہوئی بھا وسم گئی ہے فارس والیاں کو پتا چل گیا آج امام الانبیاء دی آمد ہو گئی ہے پر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی آمد ہوتے حضرت موسیٰ علیہ السلام دی قوم واسطے نشانی آئی فرمایا جرے آسمان دے ستارے ایک پاسے غیب فرمایا اپنے مقام دوتے آمنین سبنج کے نائے کہ امام الانبیاء دی ولادت ہو گئی حضرت داؤد علیہ السلام دی قوم واسطے نشانی آئی فرمایا توڑے چشمے جرے خشک ہو چکے اگر انہاں دے اندر پانی نمودار ہو ونجے تا سمجھ کے نائے نبی آخر الزمان دے ولادت و سعادت ہو گئی ان توجہ طلب جملے بالکل آخری جملے ایمان تازہ سے اگر توانی توجہ ہی پاس ہوئی دا فرمایا سید حضرت امہ آمنہ فرمے دل غیب کنو آباد آئی آمنہ میں تے کو عطا پیا کرے نہ خلق آدم معرفت شیش شجاعت نوح خلات ابراہیم لسان اسماعیل رضا اسحاق حلم لوط جہد یوشا شدت موسیٰ حکمت لکمان حب دانیال ملک سلیمان صبر ایوب ردائے ہارون وقار الیاس قبول زکریہ عصمت یحییٰ بزرگ عیسیٰ علیہ السلام ایامنات کو تمام نبیاں دا سردار مبارک ہوئے کون آیا اس دنیا اندر
ہویا گلی گلی روشنایاں ابراہیمی گلشن اندر اتے عجب بہاراں آیا جس نو حاصل کرن دی خاطر مکے وچ پیاں دہائیاں آزم لال حلیمہ لے گئے ہتھ ملدیاں رہ گئیاں دائیاں اللہ رب العزت حاضری قبول فرماوے کیونکہ مہمان ثنا خان بھی ہیں قبلہ پیر سین بھی بیٹھے ہیں آپ دا بھی بیان ہو سی آمین وما علینا الا البلاغ